دے اے چھوٹے عذاب نے تے قیامت دا بڑا عذاب ہے تے رب دنیا وچ اے دکھ وکھا کے تینو اے تکلیفاں تے پریشانیاں وکھا کے رب چاہندا ہے اے بھی رب دی رحمت ہے ایک انداز دے رب چاہندا ہے کہ تیریاں اکھاں کھل جان رب چاہندا ہے کہ تیریاں غفلتاں مک جان رب چاہندا ہے کہ تو نمازی بن جائے رب چاہندا ہے کہ تو جمعہ پڑھنے والا بن جائے رب ذوالجلال چاہندے نے کہ تو توبہ کرنے والا بن جائے رب ذوالجلال چاہندے نے کہ تو ذکر والا بن جائے رب ذوالجلال چاہندے نے کہ تو رب کے رون والا بن جائے لعلہم یرجعون اللہ پاک دے عذاب تان کہ تو رب ولے آ جائیں رب نال صلح کر لویں اے واپس آ جا گناہاں تو اے باز آ جا برائیاں تو ہن وی سمجھ جا اج جے ترکی دے مسلمان اس حالت وچ نے تے اے زمین دا مالک وی اللہ ہے اینا چھتاں دا مالک وی اللہ ہے اے اینا بلڈنگاں دا مالک وی اللہ ہے اے جنیاں مرضی مضبوط بلڈنگاں بنا لے جنہ مرضی کنکریٹ مضبوط بنا لے جنہ مرضی سریہ مضبوط پا لے اور جنہ مرضی سیمنٹ مضبوط پا لے مگر زمین تے مرضیاں میرے رب دیاں چل دیاں لے اور ایک چٹکے نال ہر چیز ختم ہو جاندی ہے ماڑا جے حرکت دے نالے اوے زمین دے وچ لے جاندیاں نے کوٹھیاں اے بلڈنگاں زمین وچ نمود ہو جاندیاں نے سونیا رب کولو ڈر جا رب ولے اے رب دے عذاب نے رب دے عذاب تے آندے کدوں نے اے زلزلے کدوں آندے نے او میاں سیلاب کدوں آندے نے زمین وچ حرکت کدوں ہوندی ہے اے زمین تے سجدے ہون تے زمین وچوں رحمت بھرے پھل اگدے نے زمین تے قرآن پڑھیا جائے زمین تے نیکیاں کیتیاں جان تے زمین وچوں اللہ دیاں نعمتاں دیاں نے جدو اسے زمین تے زنا کیتا جاندا ہے جدو اس زمین تے شراباں پیتیاں جاندیاں نے جدو اس زمین تے بہ کے جوئے کھیڈے جاندے نے جدو اس زمین تے بہ کے گانے سنے جاندے نے جدو اس زمین تے پھر کے ظلم کیتا جاندا ہے تے رب ذوالجلال فرماندے نے زمین تے میری ہے للہ ملک السماوات والارض زمیناں دا مالک کون ہے بولو یار آسمانہ دا مالک کون ہے اللہ نے زمینہ جے میریاں نے تے پھر جھٹکا بھی میں ہی دیندہ جے پھر ایک منٹ لگتا ہے ایک منٹ مار کیڑ دا مالک ہے ایک منٹ پہلے مار کیڑ دا مالک ہے تے منٹ بعد روندہ ہے تے غریب تے محتاج بن جاندہ ہے آئی میرا رب آئی میرا مالک لعلہم یرجعون آ جا سونے یا رب ولے آپ پہچان اپنے رب نو اور کیوں رب نالوں بندے تو ناتا توڑے جن نے تیرا ایک ایک جوڑ جوڑے اے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے کیوں جی سارے اختیار بولو کندے کول نے اللہ نے آجا پھر جے میرے کول من لے نا سارے اختیار میرے کول نے پھر آجا میرے بوئے تے آجا معافیاں منگ لے میرے نبی نے فرمایا قیامت تو پہلے پہلے زلزلے عام ہونگے کیوں زلزلے ہونگے میرے نبی نے فرمایا زمین تے زنام ہو جائے گا اے زمین تے شراب عام ہو جائے گی اے لوگ شراب دا نام بدل بدل کے پینگے اور
کیوں عذاب آن گے کیوں زلزلے آن گے میرے نبی نے فرمایا علم اٹھ جائے گا زلزلے آن گے اور سونے جہالت عام ہو جائے گی گمراہی عام ہو جائے گی قتل عام ہو جائے گا اور میرے پیغمبر نے فرمایا لوگاں دے اندر نفرتاں جان گیاں محبتاں مٹ جان گیاں نکی نکی گل تو نفرت دے پہاڑ چکی پھردا نکی نکی گل تو جنازے چھڈی پھردا میرے نبی دیاں حدیثاں نے آمنہ دلال فرمانے لوگ رشتہ داریاں توڑنا شروع کر دین گے تے رشتہ داریاں بھی توڑن گے تے نکی نکی گل تو اپنیاں آناواں دے پیچھے اے اپنے دل دے پیچھے لگ کے تکبر دی بنیاد تے حسد دیاں بنیاداں تے لوگ ایک دوجے نو ملنا چھڈ دین گے تعلق محدود کر دے جان گے میرے پیغمبر نے فرمایا لوگاں کول مال تے بڑا ہوئے گا پر لوگاں دے اندر بخیلی آ جائے گی لوگ بخیل بن جان گے رب دیتا تے بڑا ہے مگر صدقے دے چور بن جان گے رب نے دیتا تے بڑا ہے جدو رب دے راہ وچ دین دیاں واریاں دیاں نے جدو کئی دے نہ مسجداں تے لگاؤ نہ مال ہے جدو کئی دے رب دے دین تے خرچ کرو تبلیغاں تے خرچ کرو اللہ والیاں تے خرچ کرو یتیماں تے غریباں تے بیوہ عورتاں تے مال خرچ کرو او دو رب دا قرآن کہندا ہے انہاں نوں شیطان کہندا ہے اور نہیں نہیں تیرا مال اس لیے نہیں ہے اے سارا ہن مسیتے ہی دے کے جانا ہے ہن سارا انہاں مولویاں تے ہی لانا ہے ہن سارا انہاں یتیماں تے ہی لانا ہے ہن سارا انہاں غریباں تے ہی لانا ہے میں آپ بڑا اوکھا میرے آپ کئی ایک مسائل نے مینوں آپ کئی ایک لوڑاں نے تے جدو بے حیائی دیاں واریاں آندیاں نے اے جدو ٹول تے ویلاں سٹن دیاں واریاں آندیاں نے جدو کنجری دے مجرے دیاں واریاں آندیاں نے جدو خسریاں دیاں واریاں آندیاں نے جدو شیطانی چیزاں خریدن دیاں واریاں آندیاں نے جدو زنا کرن لئی پیسہ لان دیاں واریاں آندیاں نے ادو شیطان کہندا ہے کمائی اس لئیے کمائی عیش کرن لئیے جے تھے نہیں لانا تے کمایا کا دے لئیے جے تھے نہیں خرچ کرنا تے کمایا کا دے لئیے اللہ دی قسم اٹھا کے درویش کہندا جے اے مومن دے مال کمان دا اصل مقصدی صدقہ ہے مومن دی کمائی دا اصل مقصدی رب دے راہ وچ خرچ کرنا ہے مومن دی کمائی دا اصل مقصدی غریباں یتیماں دے نال خیر خائیاں کرنا ہے اے مومن بندیاں نو اینی اپنی کوٹھی پیاری نہیں لگ دی جنہ غریب نو کھانا کھوانا پیارا لگتا ہے آج کئی اے جی تسی اے مسجدوں کے کلین سے بہتر ہے کسی غریب کو بستر دیا جائے مسجدوں پہ پیسہ مدارس پہ پیسہ لگانے سے بہتر ہے علماء کو بلا کے اتنے پیسے دینے سے بہتر ہے کسی غریب پہ لگا دیے جائیں چلو کسی حد تک میں بھی تیرے نال اتفاق کرنا پر میں نو دس تیری فیس بک تے کیوں نہیں لکھیا جاندا کہ کوٹھی تے بنگلے نو ڈیکوریشن تے کروڑا لان نالو بہتر ہے کہ لکھا لا کے کسی غریب دا مکان بنایا اے کیوں نہیں لکھنا ہے تو عرباں دی دو تین عرب دی کروڑاں دی گڑیاں جو پھرنا ہے کیوں نہیں کہنا ہے کہ لکھان دی گڑی لے کے کو کسے لکھان دا لا کے کسے غریب دا مکان تے کسے غریب دی بیٹی تے کسے یتیم دی تعلیم دا سلسلہ چلایا جائے اے کیوں نہیں لکھنا ہے کہ 2 لاکھ دا موبائل نامی لئیے گزارا ہو سکتا ہے کو 10-20 ہزار نال بھی نظام چل سکتا ہے دوجہ غریباں تے یتیمہ مسکینہ تے لگائیے تینو دین ہی لبدا حجتاں کرن لئی تے ٹکساں کرن لئی تیرے ساری فقاہت تے دنائی مسجدہ مدرسیاں تے عالمات تے اصل حقیقت ہے کہ شیطان نے تیرے دل میں دین دی ایسی نفرت پیدا کیتی ہے جڑا دین دا رائے عالم دین دا رستہ ہے مسجد دین دا رستہ ہے مدرسہ دین دا رستہ ہے مدرسہ نہ ہوئے عالم کتھوں بڑے عالم نہ ہوئے مسجد آباد کمیں ہوئے مسجد نہ ہوئے تینو جمعہ کتھوں ملے تینو قرآن کتھوں ملے حدیث کون
دے گا؟ تینو رب دی پہچان کون کرائے گا؟ تینو رسول اللہ دی پہچان کون کرائے گا؟ تینو دین حق کون سمجھائے گا؟ انہا مطلب ہے عالم نال نفرت نہیں، مسجد نال نفرت نہیں، ہاں مدرسے نال نفرت نہیں، حقیقت دے اندر تیرے دل وچ اللہ دے دین دی نفرت ہے۔ حقیقت دے اندر تو دین دشمن تیریاں جے پوسٹا اہل حدیث تے اہل سنتوں کے لگ دیاں نیتا۔ خدا را ہوش کرو نوجوانوں، گل ہور پاسے نہ